बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम ग्रानो खगोली दुन को दैत्वार खुले सहर के दैवीती खबर टोल मिनवाल तवायम जहर कले औ सलामुना जी औ हिलो तमो यकीन लरम च सुमरम जमगली दुन की दी सुमरम जमग औरी दुन की दी अगी बखर टिकटॉक रो जुड़ गई औ हफ्ता बे खस्ता पे खुशालो बांधी ते रशी हुई औ दमख के तक च दे प्लानिंग्स बे हुम करी हुई औ नन च से सके आ प्लानिंग्स बे हुम करी हुई वाले च हर सबा च दे जासरा नवे खस्ता खुशाले रोड़ी औ नवे उम्मीदों रोड़ी नोई द जून चे दम दग शांति रवान भी को पदे के तकलीफों न राशि न ब्याह हम दचा खबर हुई शपच दे अगब सबा की और कुपदे के खुशहाले राशि न ब्याह वो हम अगश पति रहेगी अगर वक्त चे दे अगर प्योज बानी नूद रहेगी न पकार मुगल हम दादी चिकल वक्त सरे चे दे अगर मंड वाल वक्त सर तक चे दा डेर ज्यादा जरूरी चिकल तो द वक्त रुस्त पातेशी नहीं है क्यों कह वक्त नूद रहेगी वो तो बेर रुस्त पातेशी या तब रुस्त पातेशी न पकारी चमुग वक्त सरा द तक अगर इस दकड़े चे दे अगर कुजी और द ए वी टी खबर چې څومره مینوال دي هغه خو په دې خبرو باندې ډیر زیات خپوي دي چې د اتوار دروس چې وي نو دا په خاص توګه باندې ټاکلې شوی وي د زنانو لپاره او اوس پکې د نارینو لپاره هم ولې چې د کومه فیشن سایت تلار شو نو پکې هم د نارینو حصہ شته او کومه کوکینګ سایت تلار شو هم د نارینو حصہ شته او به موږ فیشن یعنی بیوټي سایت ته موږ لار شو نو پکې هم نارینه چې دی روان دی روان دی یو یو قدم موږ مخ کې دي په دې یو او شوبه کې به نارینه همیشه موږ نه یو دوه درې سټه په شاته وو په ब्यूटी के मेकअप और देशेनों के उस पर जदवे मची प दे के मगे मुंग न बरे या उड़ी जीदा से उद्वद्रे कदम मुंग न मख की शुरुआत दे रहा लाड़ल जी और जिन कोच दिनो शॉर्ट हेयर करो अलकानो गड़गड़ प्रे खोद लो जिन कोच दिन लूज बिल बॉटम शुरू करो अलकानो तंग पजाम जीन्स अच दे शुरू करो नो सीधे गुरु फैशन के मुंग अलकान देर मख की शुरू जी उमता सर मतवजु मुख्ती दास जी गाओ मुंग सर अच दे जमुंग द्वम रस्त्याल भी पदे शो के अगर यो खुला फिलहाल नन मुंग सारी चीज़ दस खाली खाली प्रोत्ते अल्लाह दी खैर कीजिए और स्वाद मसाला जा दमेशा डक डक हुई जी किचन दस खैस्ता प्रकी कीजिए और बागे की चीज़ भी अच्छी कब मास्टर शेफ दिरूफ अगर दागे ना ज्यादा जलेगी और खैस्ता खैस्ता कारी रस्तर वज़ा ना और खुद स्वाद मसाला जा ना डेरे ज्यादा मना ना अच्छी स्वाद दिजाई को द खुंदुनु डक मसाला दा पदे किता उस हर किस्म मसाला ची दागा मिलावेगी और द खुंद और दिजाई के ना डक भी और बागे की रूफ मुंगता नवे नवे रेसिपीज खाई अस्सलाम वालेकुम रूफ वालेकुम सलाम जी सिंगा ये खाई माशाल्लाह सुन देर खख कर نن ما سره تاسو ته پدې شی زما هیر سټایل ناصر او سمینه زما ډیره خمل غره دا اغه دوه په شریک نن مال هیر سټایل جوړ کړی ماشاءالله ما ته نن صحیح مانو کې خپل ځان سلیبریټی محسوس شو نه خو دې مانو شو کو زو خبرو کوم نو قاسم پروگرام هم لایو دی او تاسو نو بغیر زم چې خبر سحر پروگرام وینم نه مکمل اوف الله چې ترونو کوزي ښا زما ته خوشاله نه مړو سنور غټه شو रंग बदल की रंग बदल की نوغه چې کوم د سواد مساله خپل کلر دی ریډ چیلی دی پاوډر دی دا غي خپل کلر پکې خپل کلر کې وی ٹھیک یا بلیک پیپر چې کوم تاسو واخلئ هغه کلر نه چینج کړئ پکې او نیچرل چې کوالټی ده کوالټی ده مینټین ساتلی را او الله دی کی ټول عمر انداسي وی نن چې کوم ما سره زما ریسیپی ده دا الله دی کی ټول عمر مطلب دلته د بدلی دو چانس زیات په خبر کې صحیح نو دد دیو کوشش تی کنه یو خو کاوی شیروان دی مسلسل شیروان دی زمون چې کوم نن ریسیپی را هغه کلب سانډویچ دی او سرا فرینچ فرایز دی واو او کلب سانډویچ په مختلف طریقو باندې جوړیږي او خلک خو خیم ډیر زیات اسه دا واقعي ظروف ما چې کله هم چرته هم ټرای کړی دی د هر چا یو خپل خپل طریقو او زه لاړ شم مغه یو فلیور پسې چې زم چلو کلب سانډویچ مطلب لګ لایټم ویو لګ رغم وی کنه هغه چې زه لاړ شم مختلف ریسټورنټس خپل خپل هغه تور طریقو وینا هغه فلیور نه هغه بل فلیور وی افلا سوق پکې داسې چا پکې کار کړی چې فرایډ پیسې پکې फ्राइड चिकन पीस पके चू चा पके ग्रिल पीस चू चा मीट लोफ चो तो या मीट लोफ हम पके ऐड की सो चीज और अंडा दाख पके खाम खा भी करना शामिल भी पके हो द चिकन पके चेंज की रा चेंज की स्टाइल थोड़े खलक पके फ्राइड पीस ची आगे सर नॉर्म जा टेस्ट कर रही लग बर्गर टच पके राशि करना हैवी लाइट वी
मायोनीज प्रति या मायोनीज या मियोनीज या आसान तरीका यदि जोड़ो नम डेरा ग्रान तरीका अब यरोस जोड़ो इंशाल्लाह यरोस जोड़ो को मायोनीज दी पके दा यो कप मासर प्रति और ब्लैक पेपर चिकन मुंग सर दी आगा हम द स्वाद तकीद अल इमरज जुदा यो पैकिंग की दी और दागे पैकिंग ता सुगोरे छे और डेर यो आसान तरीका अगर चीनी दान छ बो वो अगर नमक दान छ बो ना अगर उस इजीली बस दे डबी सरे टेबल के खुद से ज्यादा मन जाए की और फ्रेशनेस चेक कर दे कवर भी ना दे फ्रेशनेस दे के बरकरार बरकरार और वरसरा वरसरा दे वाइट चिकन दिन वागा पैक की दस पैक के वाइट ब्लैक पेपर यो बल चिकन फार्म भी वाइट पेपर वाइट पेपर सही और फ्राइज पे जोड़ा हुआ वैसे और फ्राइज पे जोड़म और चिकन मासर प्रातरी बोनलेस चिकन दागे तासु क्यूब्स दी मासर और मासर एग्स प्रातरी द एग्स इस्तेमाल बकुम या फ्राइड एग या तासु ऑमलेट पे के छोले छे और फ्राइज द पारा पोटैटो और वरसरा वरसरा जिल तासु गोरे सलाद पत्ता दाबद दे के इस्तेमाल हम बादरंग चिकन स्लाइसेस दी दाबद के इस्तेमाल हम द टोमेटो स्लाइसेस दाव में के इस्तेमाल हम रिंकल्स में कजराश ना हम सर सफा की गी जी और सरे च दे पेट्रोलियम जे जेल यानी वैसलीन हम पदे के रागली दी और फेस वॉश हम दे पकी जी और नारीन च सिंग अमा वक्ती हुई कंच नारीन नारीनो द पारा डे नाइट क्रीम ना हम दी जी और दो वो नला सूरज पूरे तासुल बेस्ट रिजल्ट दे अगर दर के फेस वॉश हम दे पकी जी और खुशहाल हो नारीनो का मेकर नारीनो सर जे कि मख की नागी विच दिन मख की जदी रा सर शर की राशे पखपल वाला मार्केट ते जे प्रोडक्ट्स रु बासा नदा द स्टिलमेंस चे दे प्रोडक्ट दि मुंगसरा औ दगा चे दे स्वाद मसाला जात दि मुंगसरा औ ज मुंगा चे दे कम बुटिक्स चे वी नो बुटिक चे दे अगर स्पोंसर करी वी मुंगसरा एचएम वाले चे दे मल्टीनेशनल ब्रांड दे विच दे के द मशमान औ द जनाना औ द नारीनो टोल चे कम मटेरियल वी स्टफ चे दे अगर टोल रागली दो अगर दो तनान हम अल तनास्ती अली औ अलम पना साहब अलम पना थे ना क्या नाम था मोहम्मद पना मोहम्मद पना बस आप अलम पना हो गए आज से ना मोहम्मद पना हो अली चिदगी मैनेजर दगी हम नास्ती और मोहम्मद पना च दे दा दी डिजाइनर दे ठीक सुजी नदी सर खबर है तेरे को दिल तम जमा च दे ख टिक टॉक खवाग मिलमान मलगरी च दे रागली नास्ती जी हो जमुंगा नजमा ची जमुंगा द इस्लामाबाद चीफ मेकअप आर्टिस्ट दे जी अगे तजी रिक्वेस्ट को मा मुंग ते हेयर स्प्रे रो लेगे निश्ते जी औ अगे तजी रिक्वेस्ट को मुंग ते हेयर पिनून रो लेगे जी मुंग सरे निश्ते जी मुंग द मिलमनो द पर्सन ने हेयर पिनून औ हेयर स्प्रे रो बा सुन दा जमुंगा पारा डेरे द शर्मिंदगे मकाम दे जी नो प्लीज ता सुदा सामान रो लेगे जी और आज चूस मुंग दल तरा शखपल मिलमनो ले जी सॉरी रोबी कैसी हो अस्सलाम वालेकुम एंड गुड मॉर्निंग अस्सलाम वालेकुम एंड गुड मॉर्निंग सिंगे जी नहीं टिक टॉक अल्लाह करे ता से सिंगे जी जी टिक टॉक शुक्र है जी देखो माशाल्लाह नन डेर खुले कारी ना बस इले बिले नन नन एक्चुअली हेयर स्टाइल डेर नन मामा ने खारी डेर शे
دا د یو بل د پرسونو نه موږ شیزونه راغشتل نو دا په غیزه خسته شویم دي. نه نه ماشاءالله تاسو ډیر خسته یې. ثانک یو روبی. نن به تعالی د ولیمې میک اپ درکې کنه؟ جی بالکل. ما سره مالا ولیمې لوک راکې او ګور ان شاء الله نن چې موږ ما میک اپ ارتست دی هغه مال بیا ډیر ارتست دی. دا مړی جنې سوري یو نو زما پښتو از ویری ویک او ویری ویک زما د اردو په شان ستا پښتو ویک دی خیر څوک جی نو تاسو سره په خوا کې زموږ یو خپل سندرغاړي جی او د واده زلمی د مبارکې په بل ورکو د واده نه پس پړم بي زل لاغه دا وی لو کو نو وی خو زما اسمه وی زه خې دې خبرې شو دي یو داسې سندرغاړي چې هغه زما خپل پرسنلی ډیر زیات وخت دی هغه आवाज زما وخت دی او داغي د رباب غګولو سټایل ډیر زبردست دی او بیا چې کله گیټار وی هغه بیا خپل خوندې شینو مینو پروګرامونو کې مسلسل دی او دوه میاشتې مسلسل راغلو داسې هم دی راغلي دي اوجروا بلکم کلیوال رنگونه وو او ډېر ډېر پروګرامونه دوی کړی خو ټول هټ پروګرامونه ته دی وسند یار ممن مون سره دی السلام علیکم وعلیکم السلام څنګه خیر تاسو خیر اش کجا آمدی کالی افغانستان څه کړ دی اچول کړ دی ها د دې پښتو ویکتا اوستا ستا اردو او پارسی بیخی پی جنم نه چې لکه سی ما سو مې ډېر خوښ کاری افغاني کپړو کې ډېر مننه او زموږ د افغانستان او پاکستان دوه ثقافت دي رانی ولې ډېر مننه څنګه سنې واده دې مبارک شه بایبي می سینګه د خولې ده بستانه لګه خولې ما نه لګه خولې ده تاسو اوس د مې کا دا سیم ویلی شو کنه چې بس د ستا په شانتي د خولې ده د زما ځلې مات کوي تا نه لګه خولې مطلب زه لګه گزار نه نو بس تاسو د 400 دی هم د 400 دی نو بس 400 دی خلک تاسو وایي چې ټول خولې هغه ټول خولې کې شک نشته دی اوس په مانورې ملګری خپه شي جی چې موږ د مردان نه موږ خولې نه جی خو ډیر زیات مننه جی زموږ میک اپ ارتست هم را رسیدله او غیلم زه خواش کوم جی زموږ دا موږ په دوربین کې ګورو چې دا به چرته نن سبب کم ځای کې په کم کور کې به کم ناوي به تیاری کم ځای کې به دی سي سټایل دې نیلو پلیز ویلکم راشدا راشدا سپه خیر السلام علیکم اینڈ ویلکم اے دا کیمرے مخ تے سنگ خلق بدل شی راجا راج دے دیکھو ولے نہ ولے دا واخلی جی راج دا مائک السلام علیکم اینڈ گڈ مارننگ وعلیکم السلام سنگئی دومره مودا پاس یہ رتا سو زما منے نہ گنا زم سٹرڈے او سنڈے نا سٹرڈے او سنڈے نا بس دا خو چکم زمو مش سٹرڈے نم چینج کون بیا سنڈے تکو مونږ نور مغه خطرناکي روزي ترا وو زم د ولیمې نا بیا نه بس کوي یو خدای له مونږ مړي دغل ترا وسته د نن به ولد ولیمې میک اپ وکي جی او دا زمونږ د کچن ایکسپرت چرورو ایکسپرت کیږي لګیا دی جی اومېما او اومېما ته مونږ ویلکم کو اومېما نن ډیره خاصه کاری جی دا ګوره داسې د رغه خو د زما پسندیدہ چولی د خوخي شرط ته چول زما دا چک چک ډیر زیات خو کیه السلام علیکم السلام علیکم څنګه بالکل ټیک ټاک تاسو ځال بیا میک اپ نه کته خاصه کاری بیا سنگه او مې مخه بالکل ټیک ټاک تاسو مې مې تیر ځل خبرې کول غوښته خو یې موګه وته ملو نشو زه بس نن مو موګه درکو تعالی ټیک شو او یو داسې زما خيستا خپل خوګه ملګری دي چې بیګا په نه نه نی مې بجې دا پرون مردان ته اور سیده لیلا او لاکور کې ویسا نی غشې سا صورت شي بني چې ما پسې میسج کوم مې زه نیم خبر مال سبا ته پکارې او سره د بلې یوي ملمنی نو یو ډېر خ ماډل یو ډېر خ انسان او یو ډېر خ سوشل ورک په دې عمر کې د یوت د پاره او د هغه کسانو د پاره هلې ځلې کول دا زموږ چې دا ډېره ګرانه خبره خدا په دې خپل وړو کې ځان باندې چې دې دې دا ټول بوج غشت دي او اکثر کله سواد کې کله مردان کې کله دیر کې کله اپر دیر کې کله چرته نه دا جنیو اخر سکیږي بدل السلام علیکم وعلیکم السلام څنګه اکسا ټیک ټاک ته وایته څنګه جو خایه جوړه جنې خایم دا خله چې ماته پرون په ما چې دې ته کله میسج کول او روف ناول می یا الله چې دا په پیښور کی خای اکسا خو ما اکټیویټیز دی روان دي یو د پاره د سوشل ورکر بالکل ما اکټیویټیز بالکل ما اکټیویټیز روان دي صحیح تاسو سره په خوا کې زموږ یو سټوډنټ ده چې اردو سپیکینګ ہے اردو میں بات کرے گی پښتو اس کو نہیں آتی بالکل اس کے سر کے اوپر سے چلی جاتی ہے اس کو بے شک کچھ بھی کہہ دو یہ کچھ سمجھ نہیں آتا اس کو جی او زر لشتا زلش زلشتا او دا زموږ سټوډنټ تا او دا د ایم سنسنس کې سبق او اچھا جی अब आगे उसको समझ नहीं पड़ी सबक की उसको समझ नहीं पड़ी अच्छा जी क्या कर रही हो आई एम डूइंग एमबीए फ्रॉम एम साइंसेस
और बस क्या कहते हैं यूनिवर्सिटी है और जस्ट और बिलोंग आप कराची से करते हैं? I belong to Karachi. ठीक है जी, अब ये तो मज़े मज़े की बात होगी जी, क्योंकि कराची से बिलोंग करती हूँ और यहाँ पे है, यहाँ हॉस्टलाइज हो ना? Yes. और यहाँ पे एजुकेशन हासिल कर रही है, क्यों कराची से क्यों नहीं? और यहाँ पे आके इसको कैसा लगा? और एक और सेलिब्रिटी जो है वो तशरीफ ला चुके हैं जी, विच जानान मयादवा, वाह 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 वाह, मलंग जान दीजिए जमगढ़ का शायर और खस्ता शायरी रागश दो जबरदस्त संदरगाड़े दीजिए और उन सबा डेर टॉप और टॉप तो बरा बरा रवान दीजिए नो दागी तारुफ पको मलंग डेर क्लूता सो दर का खुदागे नरवान दी पिछना ने ब्रेक ते बियारा जू अल्त एच एम लबा मुर्जू जी हर कले योजलिबिया टोलता देतवार दुखले सहर की योजलिबिया हर कले जी औ सिमित माता औ सदमे नरवान दी वइलु जी जमंग यो बल संदरगाड़े छि मनन सबा देर ज्याते खलक और महकम खलक और दलो खावई छि योनी मसंदर चुके जे पखपल छि कल ज रनिंग कोमा या इवन ज एक्सरसाइज कोम वॉक कोम नज खाम खादस फंदियार दस्तासो और दुई संदर जी दाज खाम खावरम क्योंकि जमंग न्यू जनरेशन है स्टासो आइडियाज फ्रेश थी स्टासो मौसीकी जी दे जबरदस्त शायरी नागा खान के और दो के देर जबरदस्त संदरगाड़े जी अवगा दे जुबैर नवाज अस्सलाम वालेकुम वालेकुम सलाम मेंसन सिंगे खैर टिक टॉक शुक्रिया दा चंद तदावी चित दा मलंग जान शायरी रावाले च चगो किरा तू च जानान में यादव सिंगे द सुरु शुंड द पास सुर पे जवान में यादव किरा जी दा बस खपल मेजान तू च दा रिकॉर्ड को और बस ददी बानम कार शुरू को और कार पे शो अल्हम्दुलिल्लाह दे टाइम पर YouTube बांधे दयो चैनल ना तकरीबन 3 मिलियन को क्रॉस खड़ी दी माशाल्लाह او لا مخ کې دی خو لا روان دي دا منزل روان دي دی خو جی نور به تاسو لري ډیر زیاته خبرې کوم خو زمای بچ ولنه مونږ دی ایچ ایم ته ورشو او چونکی فیشن لباس د زنانو هم خوخیږي او د نارینو هم خوخیږي خل لباس نو زم چې چله آی چلته ایچ ایم کی طرف ادھر بھی کوردو سپیکې جسکو پښتو سمجھ نه آتی جی تو اپنے اپنے مایک اتاره جی اور اج ہینڈ مایک چې دی هغه چا سره و جی ها تاسو ته شته جی تاسو ته شي چاته چې فکس نه اغي دی راضی او زمونگا خیستا بیوٹی ایکسپرٹ چی دا راج دا اغاو گو رہے زبردست گوندے کے میک اپ کوئی او تا بزی اور اس پخبل ہے ایزا موڈل راولم زکر چستا دستر گو میں اس کے دا سپیز دیر زیاد تا دا خون کی خیستا خکاری جی او رازے جی او ایچ ایم کچھ دے عالم پناہ بھی ہمارا انتظار کر رہے جی رازے جی رازے السلام علیکم کیا حال چال ہے لڑکو آپ سنائیں ٹھیک ٹھاک ہے شکر الحمدللہ دا مائک جی سنگر سے چل دے قیمت گو رہے نہ ہوگا نا ہاں قیمت گو رہے مزدار خودے زبیر زبیر مائک دل درازی زبیر خری دا خود بھی خپل خپل راوا غشتے حتا تشتا زبیر تا داوالا اچھا سے چلو شو ڈسکاؤنٹ کیا لگا دے نظر بس کم لباس ورشی خدا خبر خبر نشم
ایمرجنسی بریک هغه شته خو واپس را لومه غزه کې ولاړو جی شاپینګ روان دي او موږ خو راغلو چې موږ چې نورو نارینو ته زنانو ته خو خو دلته خو پیغي پخپل چې ډیر بارګینینګ او یو شی بل کیسه شروع کړ دا څه کوي دا تاسو یا لکانو دا خیر اسی مهم دا څنګه بلګي یره خو کپرو سره نه خلګي دي ډارک اند لایټ کمبینیشن براشي براون او یلو کنه میچینګ دي کنه سر از دې سره تاسو 40% دی لا اوس خو 60% دو مالا دا خو مایک تاسو دلګې دا به زما غزما आवाज کې بده دی आवाज چې دی ورزي ها ها دا خو ځان نه اخلم زما خوښ شو ته د جین ته د سړو په جیکټ وسه کې یزې دا زما خوښ یې کړه چې دا واچو دا سړو جیکټ او په بریک کې وته زبر سي وې دې په اړه ته ځان ډبل کې او چې ډبل چې دا ټه شي دې ته سمارټ ورکو خو د مسر لیډیز ولا ستې نه کار والا څنګه لیدر جیکټ شته دې ته بس سمارټ سایز ورکو بیا د جنکو په حق باندې صبر وکړه د جنکو لیدر جیکټ شته سمارټ فټینګ کې شته هغه بتاله ډېر بهترین صحیح او په دې باندې خو وختي داسې د اسفندیار نه ځای دا دې کې به ډیسکاونټ سومره وي دا یو دا کوډ دته دا خو په فیکس باندې ورکو ولی وجه اسفندیار دا ډېر خوشاله دي چې کله ډېر خوشاله دي شي دې واده کوي تازه تازه دا نه خي او درغه غد ولی مې پیسې پیسے بالکل راشی بس ڈسکاؤنٹ مشہوری برابر
نه نه یاره بالکل فیت واو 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 بیخی اسفندیار استاد نه جوړ دی اسفندیار استاد نه بیخی ډیر خخکاری آسین بای زرین که شاد لی دا وګوره بیخی اسفندیار نه جوړ شوی دی دا وګوره واو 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 ما خرابې کې اسفندیار دا بس چولی دی دا سره واده کې تعالې دل کې دی ها نه نه زیات طرف چې کم دین په کې راځي خو تاسو د لباس نه اندازه لګوي چې آیا دا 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 د خبرو نه اندازه لګیږي نه هم لوګ انکو جج کرتے ہیں جیسے وہ اندر داخل ہوتی ہے نا ہمیں پتہ چل جاتا ہے کہ پھر وہ لڑکوں کے آپس کے جو ہے وہ کوڈ ورڈ بھی ہے اچھا وہ ان کا کچھ اپنے طریقے سے بیان کرتے ہیں جو لینے والا ہوتا ہے وہ کوئی ہر دکان کا اپنا اپنا ایک کوڈ ورڈ ہوتا ہے جو لینے والا ہوتا ہے اس کا کیا نام ہے جو لینے والا اس کو کیا کہتے ہیں اس کو کہتے ہیں چوکس ہر ایک اسٹور کا اپنا ایک کوڈ ورڈ ہے ہمارے پاس آپ کے والے کا کیا کوڈ ورڈ ہے پتہ لگی کر میڈیا لگے پتہ نہیں لگی خواتین کے پاس ٹائم بہت ہوتی ہے وہ فارغ ہوتے ہیں گھر پہ کہتے ہیں چلو تھوڑا سا آؤٹنگ کریں اور آج کے دن میں ہم صرف پسند کریں گے شک نہیں لائے ونڈو شاپنگ تو وہ گھومتی ہیں دیکھتے ہیں جہاں پہ زیادہ پسند آئے اس کو اپنے ذہن میں وہ بٹھا دیتے ہیں نقشہ بنا کے گھر جاتے ہیں اور جو نیکسٹ آتے ہیں تو وہ بکھا اس کے اوپر سوچتے ہیں بجٹ بناتے ہیں یا جو بھی ہے پھر وہ آ جاتی ہیں یہ بات نہیں ہے زیادہ تر شاپنگ چھ کم دین اگر پسند ہے بانے کئی سنڈے بانے سنگا کئی دوی ہسبینڈ چھ کم مدا اگر چھوٹی بھی نو ور سر بیا باہر روزی ولے چھ لکا سیٹرڈے او دے فرائیڈے بارے تاسو سلیکشن کرے سیوی سیوی میں اس فندیار کو بس سنڈے پر سنڈے مانے نا بل سدی بھی سی ہوئی سی ہوئی خیر دیو ہے تو ہوا ہے خیر دیو نماز سیدھا زیو ہے میں ہسبینڈ غریب اسیم بس تسا ہے اس فندیار دا خبر اس موسا کو ایکسپیرین دا دا نیم خبر یا خوب دا غی ہر ناز ہر ادا کو پس گیو لاکھ روپے جوڑا ہوتی دی بوتی تانا قربان شاہ تارا محمد دان مبارک نے دیو رہی دلی نو آو سر ماں کو یو کال ایکسپیرینس کو دیو شو ہاں غصے یا نے ذرا نہیں دیکھی کی چیرا اس بغوری اس فندیار دا بور بابی کور دا بمزی دا اسی بیسا غصے گورے نا او کور دا ودرزی ڈیفینیٹلی کور دا بزی ہاں جیسے کہ کیا نام تھا زیرلش زیرلش فرام کراچی اچھا زیرلش یہ اتنے حسین حسین ڈریسز لٹکے ہوئے کہتے ہیں کہ لباس اور میک اپ اور جولری اور شوز اور بوٹس اور یہ پرسز یہ لڑکیوں کی کمزوری ہوتی ہے کراچی اب جب جاتی ہوں وہاں کے فیشن میں اور یہاں کے فیشن میں کتنا فرق محسوس کرتی ہوں آیا وہی چیزیں ادھر ٹائم پہ آ جاتی ہے کہ نہیں لیٹ ہمیں ٹائم پر نہیں ٹائم پر نہیں وہاں کی فیشن میں اور یہاں کے فیشن میں بہت ڈفرینس ہے ہم بہت پیچھے ہیں یس ہم بہت پیچھے اس میں آپ بھی آتی ہو ابھی اس میں آپ بھی آتی ہو ٹھیک ہے لیکن جو ہے جو برانڈ آ جاتے ہیں آپ مطلب وہی ایکچوئل برانڈز آ جاتے ہیں کہ نہیں ایکچوئل برانڈز آ جاتے ہیں ایکچوئل آ جاتے ہیں لیکن لیٹ آتے ہیں لیٹ آتے ہیں چلو ہم ویسے بھی خیبر پختونخوا والے تھوڑے لیٹ ہیں نا لیٹ لیٹ جیسے کہ نو ہیئر پنز نہیں ہے نا میں کیا کروں مجھے کوئی ہیئر پنز لا کے دے دے میرے میک اپ روم میں ہیئر پنز نہیں ہے کتنی مشکل سے دوپٹہ باندھا ہوا جی بریک کا ٹائم ہے بریک لیتے ہیں راشدہ آپ کے پاس اگر ہیئر پنز ہے تو مجھے دے دیجیے
तेरी जादूगरी दी दामी ना ले वाने दा दस तेरी जादूगरी दी दामी ना ले वाने दा जाना चिप क्यों सी सुमरा खुली दुनिया गए दा जादूगरी जादूगरी दीदा मीना ले वनेदा जाना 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 चिप क्यों सी सुमरा खुली दुनिया गैदा जाना राजुख में शगो गलता रजा में दजड़ होरा राजुख में शगो गलता रजा में दजड़ होरा राजुख में शगो गलता रजा में दजड़ होरा तेरा में दजड़ कोर किस्ता जाना ना सौदा गैदा जाना जाना तेरा में दजड़ कोर किस्ता जाना ना सौदा गैदा जाना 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 चिपकी उसी सुमरा खुली दुनिया गैदा जाना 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 सासरगी जादूगरी दामी नाले वने दा सासरगी जादूगरी दामी नाले वने दा जाना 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 चिप क्यों से सुमरा खुले दुनिया गैदा जाना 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 ख्वागा ख्वागा रागोरी नजर के मीन गाड़ी ख्वाग ख्वाग रागोरी पनजर के मीन गाड़ी ख्वाग ख्वाग रागोरी पनजर के मीन गाड़ी उम्मीद जिंदगीता वड़वले में जो लेदा उम्मीद जिंदगीता वड़वले में जो लेदा जाना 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 चिप क्यों सी सुमरा खुले दुनिया गैदा رباب خو مونږ د دوی نه اورېدلې دی خو په ګټار باندې دومره زبردست ویری ګډ جی زبردستی زبیر او اسفندیار ډېر ښه جی او مونږ کچن کې ولاړ یو سواد مصالحه جات چې دی پاغې کې چې دی پخلی کېږي کلب سینډویچ جوړېږي که نه او فرایز به چې دی ورسره وي نو اوس دا تاسو څه کوئ روفه ده ها د دې پیسز ما کټ کړل دا شان تاسو ګورئ چې سلایس کټینګ ما کړې دي دا ډېر خلک چې کوم سینډویچ جوړي کور کې هغه شان کټینګ کې کتاست هغه ساندویچ کم پاوډر دی لیسن پاوډر د اوګي پاوډر چی وی او د اوګي پاوډر هغه د سواد مصالحه والا صحیح د بده کې چوي تاسو دا لکشان دی کې چوم او چې کم میرینیشن دی نو هغه تیارو لې لکشان کدا ول لک سات د پاره مونږ لک سات د پاره ک ټایم وی کنه مونږ سره اوس ټایم چون کې نشته ری زه به ډایرکټ جوړم او د مکن چې دی د بده کې چوي مکن دل تک یو ساس جوړم آی کې باچو ریډ چیلی پاوډر دی سواد والا دی کنه او مې حمله شو پکې چې او دلته کې ماستر چکم ریډ چیلی پاوډر بوت دي سواد والا دا دی کې واچو حد دا چکم پیسز دي نو دا که تاسو دي کې ټیکا مصاله شته کنه دا سواد مصاله کدا میرینیشن دی له تاسو د ټیکا مصاله ورکه اومبم خټه استراشي صحیح شو دا دلته کې ځان له چکم میرینیشن دی بلک دی خو کې دا دی کیمرې ته بده خو دلې ها چې دی له دلې ما جی دا ګوره او دا سي ګلاس ضروري دی چې واچو چې دی کې مرچي کنه مرچی نو هغه بیا کومه خپل استر غو تلاسو لګی جی ها
दा शान सैंपल गोन तक दा बजल लक शान ऑयल के या ग्रिल फ्राई पैन भी ता सरा पा ग्रिल फ्राई पैन को ले शेक ने भी उमदा शान हम को ले ठीक सी दा लक देखो साइड तक हम चिकन सॉस द तैयार हम हां लक शान सॉस नो गे र पर खाली पे द मिर्च ओ लहसुन पे इस दल तक मसाला दा बटर पात नहीं है ओके दा ता सो पिघलो को यानी विगिल पर आओ विगिल भी नहीं पर दल तक बटर वाच हम हां आओ चिकन केचप फ्रूट दी खदा सॉस द दी दोनों ने शुरू अदिल तक आओ दल जुदा सॉस जोड़ो दल तक में दावा चो आओ चिकन केच मेयोनीज मास्टर पात्री हां मेयोनीज बम दे के वाचो यानी केचप मेयोनीज او بٹر دا درے وانا تاسو مکس کر دا درے وانا ما مکس کر دا شان دے مکس کول لی کلر اسو مر خاستا اول کلر ډیر مزیدار راضی دی کی مسترد پیسٹ ما چول شي ها اگے سره نورم ډیر زیات خرازی او چا خپلم ټیسټ مزدار کل ټیسټ وی دا اگے ٹھیک شو دا جکم ساس ما تیار کړ دا به بریډ پیسو نو لور کوم دا تاسو برگر باندې ما چول شکل تاسو برگر تیار کی او منس کې پک لک ساس لګی پای کم تاسو چول شي او پسلایس باندې ولا کوم چې کل بیا دا اگے ټاپنگ ارس وغیرہ کې رم چکن او چکم سر چیز پرو پسلایس چیز چاډ چیز دا شو او سبزی شو ما سر پتا چکم چکن پیسز دی فرائیڈ ایگ او پدی باندې کیرم دا سوس پاغي باندې تاسو لګه چول شي نور بم سره ټیسټ شي لګ بره شي او سره صحیح دروفا دا او لکانو جنکو پخلی کوي اسوندیار بیگم لدی سه پخکړی وو ټول کوي واغ نه کوي کنا ټول کوي خو واغ نه کوي وګوره غوی د زړه سوخت نه دی زبر خبره وګوره زبر پخلی کوي نن سبا اسی خزو خوش قسمتی ورته وای ما نشه پخولی غدا چه پخولی شو زړه پله پخولی شو ها او جی او نو داسې سو خاص نه خاص او جی نشه او اسفندیار بالکل هم نه ما یو ځل چه پخول غدا کور کې سو نو ما ها نو سوډا مې پکیا چولیو د چلو په ځای چل راځي دا اوس وو دا سودا اوس نه دی دا دا زار پرسو صحیح جی ما وی جی دا پکې لګي کی دیش باندې بیا سې نو پتره تنو رو تاسو فرین شروع کړلو چکن ماسه پاتې اوم دا شان دې کې وځو اچو او ددا فرای کول ٹھیک شو دا تاسو لته یاري کې خلایټ خوراک چکم جوس دی ابدې کې پیدا شي د چکن خپل وبې چکم دی هم دې کې بدا اوچم شي او پای کې په پاک شي نو سلایس پیسز وبیا هغه سره لاس صحیح شو جی رو فګي او دلته مونږ را شو جی چې سټیلمنس چې دې زمونږ میک اپ سیګمنت دې سپانسر کړی وی جی او پاره کې راج دا چې دې هغه میک اپ کې او ماډل روبي دا او دا افټر او بیفور تاسو کتل او دا دې ویلی مننن مطلب او کنن خان د مجینه ناوی ته د خان د اجازه نشته چې بیفور افټر کومه همیشه خایو ونن ما ون سایډ ما میک اپ ټول دوه سایډز وکړه ها آی شیډ شتا بیس شتا کنټورینګ شتا هڅه شتا کوم چې ډیپ کنټورینګ شې ودی ادا سایډ دی دا دی دا دی خو شي آی ز دې د بندم خایو هغه سړي کې زړه نو دې کې د خپل کومره دې سایډ کې اوري خي هغه سره کوم مې مونږ باندې آی برو چې دي کنه د دې لګړ نو دي مخکې لګ د نری آی برو فیشن وو اوس د پلن آی برو شیپ اپ او لګ غټ دي کنه ها تاسو ما څه شو یو ډونټ نو ستا مایک چرته تلې دي خجی دا څه چلو مې مدغه مایک راکې فلال دا واخلې جی ها د دې په آی برو کې تاسو وګورئ کنه نو هغه مونږه شیډ سره شیپ بالکل چینج کو دا وګوره او دا وګوره ٹھیک شو ٹھیک شو هغه او دا فرق پکې ډیر زیات فرق دی چونکی د پلن آی برو فیشن دې ته هغه بل شیپ ورته او جی بن آی باندې مونږه کارنر دومره ډارک نه دی جوړ کړی مونږه لایټ براون سره وکړو چونکی ډریس دې اپر پلو ګولډن دی نو مونږه ګولډن شیډ زیات ورکو باقی مونږه براون سره کنټرول آی کړل دی او دا شیډ دې راځد چې کله جنکې زاله کور کې کول غواړي نو دا ګولډن شیډ دی شی برایډل ته دا ګولډن شیډ دی شیمری آیز دی او جی شیمری دی دا آی باندې مونږه شیمر لګول دی او آی لاینر په خپل کپلونو لګولو آی لاینر مونږه غټو مو لګو نریم کدا مونږه بغیر لاش نه میک اپ کو کنه نه بغیر لاش از نوم دا میک اپ بخخ کاری او بل آی تاسو کولو کې بچي نن دې مت تاسو ګولډن ور کړی دی دا انهانس کولو د پاره مونږ دلته کې وایټ لاینر لګولې خو وایټ مت لګولې ایشو جی بره ګوره بیا چې کومګه دا لاینر لګولې دی نو دا مونږه لګ وګت او لګ دا سې چې دې سره آیز وګدم ښکاری سترګې بغټ ښکاری او جی او بره ګوره بیٹا د دې بیونګه دلته کې براون شیډ لګولې دی ٹھیک چې لاینر هم نه ښکاری ډیر زیات
جس دومره کاری چې آی میک اپ پی پرومیننت شي اوکې صحیح دراج ده بس تاسو کنټینیو لګیا اوس چې دا مونږ ته پټه باندې ماډل تیار شي جی او تاسو به کتلی وکړ دا زما د زلمی وګورئ جی دا په دې خسته غوند کې نیوی بلو کوټ کې وګورئ بیخي د دې سایز دی او د زبیر نواز دا جیکټ وګورئ جی دا سمره خسته خو زه حیرانه په دې ما چې دا تاسو سایزونه فکس څنګه تاسو باندې دا جیکټ او دا دې ته اول زمو پکچرز خولې چې دا له کان دا چې دا براسي ډېر خخ کاری او کلرز خو میچ شو چې دې مطلب څنګه اپ ټو ډیټ چې کوم فیشن روان دی هغه سری یو شان روان دی زبیر وی پکچر خولیو خدا ورایټی دی یار یو ساتي زما په خیال کنه اره یو ساتي زمون باندې دغه وجه وایي زبیر اغلل دا سوچ دي سرار قسمه ورایټی موجوده ها چونکی د میک اپ خبره کیږي کنه اول تم خو زنانه وی زر روپے وی دا وی واغ خیر رسته به ګورو ها خو ډیر لوی هغه کړی تاسو ودونه شوی تاسو یو کالو شو او د تاسو زما یو انیمه میا یو انیمه میا چې دا میک اپونه ناویانو لوشي کنه ډیر زیات سالونز نه چې دې ته میک اپ کوي نو هغه د مخ د پاسه یو مخ جوړ شي کنه نو هغه افټر او بیفور څه شو خونو لګیدلې اس پندیاره اکثر دای کنه چې ناویانی مخ وینځي نو خاوندانی وي میک اپ وړي خپل ښکارې نه یرا ز ما ز شوک شوی هم لګ خو دا سره خو دا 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 ما چې و داوډ میک اپ وکړ نو ما ته مې یاره د څه کار دی چې دا میک اپ مګوا یقینو او دا میک اپ د بغیر خسته ښکارې ما دخل کیلا کې دې شي خبر نه چې ما دخل کې در اور نور په دنیا غ شرخ نه لګي او ما ز شوک شوی هم جینکو سره دا نن مازکه فری اوې چې دې ډېر پکله کوي چې زمونږ نو خوښ شوي نو زه وایم چې د دې د میک اپ او پوری دې دې سل فری راولي دا څه دا څه نه مسله کا کنه او لکه زه دا وایم چې ګوري انټی تاسو ډېر خپل میک اپ کړی دا نه وایم او لکه یقین وکړي لکه زما خپل وایف بغیر د میک اپ نه خوښ نه دا زمونږ د خیبر پښتونخوا او بلکې نورې خارونو کې چې دې غي بهم خسته خپل دې شک نشته خو زمونږ د خیبر پښتونخوا جنکی چې دی هغه بغیر میک اپ زیاتې خسته کاری دی سوات والا خو ډیر زیات خولې وي او اسفندیار د 400 دغه جنکی هم د چانه کمی نه دی د مردان هم د چانه کمی نه دی 400 دغه غسترګې مشهوري مینار 400 دغه دار مثال پیش او ګورې دا برې ماته لغور سره په دې ځکه یو مردان دا د مردان د ګور بس خاص خو ګوري د یو زم کم نه ایو شعر کړه خو دا مردان د بختور خلکو کور دی رشاک صح دا داس خاک صح تاکسا له برا شو کنه چې وختي داسې جنګي ګور غلې ناس کی ځای یو رغدي یا مناسبه خبره ده چې دوی غلې دي اکثر د خپل اغه اکټیویټیز نه علاوه چې کوم ستا پروفیشنل چې کوم د ماډلینګ شو د یو شی شو بل شی شو دته دی ولې پوره پوره ولې نه را دانګي نور تر دنګلې نور په دې چې په څه خلک کوزم کې نو مصروف ایم زه فلانی زه ته تلم نن زما دا کار دی نن زما غا کار دی صحیح خبره راوځي
نو مصروفه چې هم نو چې وزګارم بیا خو زم خو چې د افیس کارونه کې مصروفه هم نو زما خو ډیر انټرست تاسو ته بدل چې سوشل اکټیویټیز کې ده اور ورسره بدل چې شوټم کوم ماډلنګ کوم خدای را چې زما خپل خپل کار وی زما افیشل کار وی بیا زغی د انکار کوم چې اوس زونه سمرات لیزه کچ زما خپل اکټیویټیز سٹارټ دی دی وچنا صحیح اچھا اکثر دا تا نه چا مشوره در کړو چې دلته چې ترام نو ټول کسان وی چې دستا ماډل فزیکس دي ستان نه نقش دی بالکل ماډل لومبنی زلمان دے دا تال چا دا مشو چې اکثر ته ماډل اډی زبردست دی ستان نقش دی هغه خدي ما ته لومبنی زل علی ویلو چې ته چې ماډلنګ سٹارټ کې ته ډیر خپل ښکار نو ما ورته صحیح دا مې خو خپل سوشل اکټیویټیز کوم سٹارټ وکم ورسره د دري شوټس بیا غمال وکړل هغه پس اوس ما پس ډیر زیات کولز روان دي چې راشه راشه خو هغه خبره شو چې ټایم دومره نشته او زما خپل اکټیویټیز هم دي زما افیس هم دي نو دی وجنه خو ما ته علی ویلی چې سم ټایم مونږ چې کله ځاله میکاپ وکړو کنه نو مونږ عجیب ښکاری وو بیا چې کله پروفیشنل کست کینو هغه مونږ لا میکاپ وکړي بیا مونږ نور ښه ښکاری وو کله چې تا خپل ځان ایز ا ماډل وکړلو ته پس فوټو شوټ ته وکړو یا پس سکرین والے سږ ځان ته لګی چا دا زی کیږي دا انسان زه خو چې کله ډیره خسته میکاپ زمو شو نو زه بیا هم یې مې هو دا زه هم کنه چې دا زه هم خو بالکل مطلب چینج شوم چینج شي کنه انسان بالکل دا میکاپ اسیم خلق چینج کی کنه دا بس اچھا جیسے کہ وہ کراچی سے بلونگ کرتی ہے جی کراچی اور یہاں خیبر پختونخوا میں کتنا عرصہ آپ کو آئے ہوئے تھری ایئرز ہو گئے کیا آپ نے محسوس کیا یہاں کے لوگوں میں یہاں کے کلچر کو ثقافت کو ایون یہاں کی ایجوکیشن یہاں پہ آپ کو ایجوکیشن لے رہی ہو مطلب کتنا ڈفرینس ہے آیا جو پہلے کسی زمانے میں ایک تصور کیا جاتا تھا خیبر پختونخوا کے لوگوں کے بارے میں اور اب آپ خود بیسیکلی آپ یہاں رہ رہی ہو تو کیا چینجز ہے چینجز یہ ہے نا کہ کراچی میں مطلب کو ایجوکیشن پہ اتنا وہ نہیں ہوتا لیکن یہاں پہ یہ تو کنزرویٹو مائنڈ بھی ہے کہ مطلب کو ایجوکیشن لڑکے اور لڑکیاں آپس میں بات کرتے اس چیز کو نہیں وہ اچھا کرتے وہ ہمارے معاشرے میں یہ چیز بری سمجھی جاتی ہے نا بری چیز سمجھی جاتی ہے لیکن ایز کمپیئر ٹو کراچی بہت ڈفرینس ہے نا مطلب کراچی میں اور پشاور میں بہت زیادہ مطلب ڈفرینس ہے اور ایسے تو کوئی اتنا وہ نہیں ہے کہ مطلب ابھی آپ تین سال سے ادھر رہ رہی ہو آپ کو لگتا ہے کہ آیا میں پشاور میں رہ رہی ہوں کیونکہ ہم خود یہاں کے رہنے والے ہمیں پتہ ہے کہ کتنی تبدیلی آ رہی ہے کتنی چینجز آ رہی ہیں وہی آپ کی والی بات کہ کوئی ایجوکیشن کے بارے میں ہم سوچ بھی نہیں ایون عام اسکول جانے کے لیے ہم سوچتے تھے نانا کاکا چاچا سے اجازت اپنے باپ تو چلو راضی ہوتا تھا باقی رشتہ دار اجازت نہیں دیتے تھے اب تو بہت ماشاء اللہ چینجز ہیں تو آپ خود کو ایجوکیشن ایڈجسٹ مطلب ایڈجسٹ کرنا پڑتا ہے جب جہاں آپ رہ رہے ہو تو وہاں پر ایڈجسٹ کرنا ہوتا ہے تو بس صحیح یہاں کے ہمارے کلچر جو ہے تھوڑے مطلب ٹھیک ہے بہت ہی زیادہ ہے لیکن مٹھاس نہیں ہے اچھا نہیں لگتا مہمان نوازی میں مہمان نوازی میں تو بہت ہی پیش ہوتے ہیں یہ ذمہ مثال ہے آپ کی جو جی بالکل ایگزیکٹلی اچھا جی کراچی جانا ہوتا ہے بالکل ہوتا ہے میں ابھی گئی ہوں ونٹر بریک پر اچھا گئی تھی گھر والے کیا کہتے ہیں جب وہ ادھر فون کرتے ہیں یا مطلب کہتے ہیں کہ آ جاؤ بس ادھر واپس آ جاؤ ایجوکیشن ادھر کیوں لے رہی ہو اور مین آپ کی ایجوکیشن ادھر سے حاصل کرنے کی وجہ کیا ہے وجہ یہ ہے کہ میں نے بہت ایپٹیوڈ ٹیسٹ وغیرہ دیے بی بی اے میں نے کراچی سے کیا اکرا یونیورسٹی سے اس کے بعد میں نے ایپٹیوڈ ٹیسٹ وغیرہ دیے اس کے بعد میں کلیئر ہوئی ہوں تو پھر جسٹ میں نے ادھر سے مطلب سوئچ آف پر ادھر کر دیا کہ میں ادھر سے صفا ہوا پیخور میں خو کرا اپ نہ دانی ہوئی کرنا جس زما پیخور خو پیخور ادھر ہر جگہ خپل خون دون خپل پیخور مزین خو پیخور خو پیخور دے کنا اچھا تو پشاور کی خوبصورتی پشاور کی مہمان نوازی یہ آپ کو یہاں پشاور واپس کھینچ لائے ہیں واپس کھینچ لائے ٹھیک ہے جی تو کراچی والوں سنو جی پشاور بہت ہی حسین اور بہت ہی مزید حسین بننے والا شہر ہے جی انشاءاللہ پیخور نو خست کی گی اسفند یارا دیکھو تو ڈیر رغش علی التنا ناس تخوان دیو عالم فنا یہ دیکھے نا ہمارے پشاور ابھی حسین ہونے والا ہے نا ہم نے ایک مہم چلایا تھا گلونا پیخور چونکہ اصل میں یہ ہے گلونا پیخور ہمارا پشاور بہت ہی حسین شہر ہے شکر الحمدللہ اور مزید اب اس میں ہم چینجز آ رہے تو اور حسین اور خوبصورت بن جائے گی میٹرو بجوڑی شی بیا پاگی کی ضرورت ہے بیا مو کہ ڈرائیوران کی ضرورت نہیں ہے سوری گاڑی گاڑی بکری دو گاڑی بکری دو جی ہاں لکانو تا سرات دا وایا چې اپ کمنگ سا سس ایکٹیویٹیز را روان دي سکه وی لګیا یې او کم زه ته ورسیدلې په دې سفر کې را روان خو ان شاء الله ما بل هم د ملنګ جان بابا کلام ریکارډ کو مزید لندو وخت کې با خا خا جی جی لګیدل جی
لند وقت کے واغ ہم ریلیز کو انشاءاللہ او لگیایو کار روان دے کار روان آو جی آو صحیح نو بس دا ودی وسری ویڈیوز ہم روانی کیونکہ ویڈیوز اس زیات یو فیشن دے بس سو سو ہم دا اوکل نا اس دا ویڈیو زیات رغدی ویڈیو زیات رغدی آو جی نو ویڈیوز ہم کو انشاءاللہ فی الحال کو آڈیو وانے کار روان دے نو بچ دا آڈیو کمپلیٹ سی اوکل کل کمپلیٹ آو جی صحیح نو د ملنګ جان شاعری چې کوم تاسو وایلی دا زم چې هغه بالکل موږ سره ریډي پته ده نو ولنه اول موږ تاسو سره سندره و بالکل و خو دا مایک چا ته دی مایک دا دی او زبیر ودا غزې ترازی جی او دا غدا د ټیبل د میسته وتا سورا شي جی او आवाज بہت لخه خسته لاود ور کوي چې موږ ته دلته خوند والو راځي زبیر جی چاوت کی رات ہوئی چھ جانان میں یادوا دسرو شنڈو دا پاس سر چھ جانان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا وہی جانان میں یادوا سر پہ زوان میں یادوا سر پہ زوان میں زندان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا چاہو کی رات ہوئے چھ جانان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا وہی جانان میں یادوا سر پہ زوان میں یادوا سر پہ زوان میں زلفان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا چاہو کی رات ہوئے چھ جانان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا وہی جانان میں یادوا سر پہ زوان میں یادوا سر پہ زوان میں زان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا چاہو کی رات ہوئے چھ جانان میں یادوا دسرو شنڈو دا پاس سر پہ زوان میں یادوا وہی جانان میں یادوا
जी जुबेरा ता बस सू है मोजता ता माशाल्लाह माशाल्लाह देर जबरदस्त जी थैंक यू सो मच आओ उस पमुगा लग दे ख्वा किचन त हमरा शु माइक नो सरे राजे जी नो प्रॉब्लम बॉयज एंड गर्ल्स प्लीज कम हियर आओ अली तमरात ले शे नो वरी आलम पना आ भी आ जी आ जी हरूफ किचन ता एज यूजुअल ब्या मुंगा टोल रागलु जी आओ रश ज्यादा शो او اس رات دوا یا اغه سایت را دی اسفندیار او زبه دی خورا ز گلی راتوش عالم پنا اپ غلط جگہ پہ کھڑے ہیں اپ ادھر ا جائیں جی روفا تاسو دیر پر فرینڈ نا ټو مارکیټ اندر اغلی جی دیرم لاڑ راشه ہو کیچن کیچن تے برازول چ خوراک دل تن خوراک زہر ہے صحیح لگا گاڑی گرزی را کر دی کو پیٹرول پم نہ پیٹرول ہاں ہاں مخابر از جی ہاں دا دیره پارا فرای انډم جوړول شي وایلډ ایګ هم پکې چول شي تاسو ډایټ کانشس یې نو تاسو وایلډ ایګ پکې چول شي دا آسان درته کله کاغذ نیوی کنه مېرمنه چې کور د غزان لسه کو کنه مدینه غزان دی آسان سشته او یا غکل له کدا سي په تیمور کرځه نه مېرمن چې کور کې وینا زم ته ډېر ښه کار کوي او کنه وینا بیا به راي نم زیات ښه کار کوي کنه وینا دا غنه زیات ښه کار کوي دا خبره خو دې صحیح ده پرسنل ایکسپیرینس بیان نه دا زه پرسنل ایکسپیرینس دا ما او قتل کنه بیا غره صحیح هر وګه مخه او مخه نه اوسنه چې کوم فیمیل دی هغه ډېر خوش قسمت دی کنه هغه ونی هغه ډېر خوش قسمت دی مطلب کیر ډېر زیات کوي حقیقت اکثر موږ ناویاتی یو کنه تاسو لګون ته کې سواد د سواد مالګه مې دی کې واچول او وی دا سنبر ته کې روښه دا دومره ډېر واه واه نو ټیک شو کنه جی بس اوکي اګزمپل کې ډېر دی کنه ها نو په دې وجه باندې پکې ما چې کې زیات واچو رحمان بابا یار سړی خپل کار لپاره پیدا یار سړی پیدا دی خپل کار لپاره واه واه نو ولې سر کار نشته او 500 کال مخکې یو منټ روفا کچرته بیگماتو طبیعت خراب وو کبغي خلی پخلی نشکولې نو بیا وسو ضرورت خو کار دا کار دا ته بازار کې ملاوي کی تیار وي نه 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 په خپل لاسونو کار اسه دې اسې مونږ ته دلته وای زبد پوي ما دا ما ته پته دي خیر دی دا حقیقت کوم ته پته نه مال کې دې او چا سره راغلی و کنه نو بیا والے کا پته لګیږي نه دا سې به پروگرام کو چې د زبیر وایف پم رو غواړو نه کاپ کې دی راشي به شکا او دا اسلیا دې رو غواړو بس تا خو دا د سټارټینګ انیورسری چې کولې ان شاء الله بس راځي په دې باندې هم یو پروگرام کومه ته کوټه او دې تاسو یې اوس په تخاو کې بیا به ګورو ابھی اس ورتا کھاؤ گے بیا بگو صحیح درو پنا دا بیرا سانتیا بس دا آملیٹ شکل کے جوڑو ما او بد بابا جوڑی گی دینا دو سلائس دا پارا ب جوڑی گی او آسان طریقہ ہے کہ تاسو بیا دا سیم نشی کولنا انڈا چکن نے بوائل ایگ ہم پکیا چھو اگر بوائل کو چلو اگر ایوائڈ کے کنا اگر نی اگر بوائل ز خراب خلق تا کنا اگر خنی اگر خنی دا خلق نہ پیا فرائی انڈا ام کھیو آملیٹ کو لگا ٹول نہ کھیو
دیکھ تاس ٹماٹر یا پیاز یا نور قسم دا سی کوشن مرچ کے بک چور واڑے اغم ٹھیک نہ ما پک نہ یہ چون کا چور پک سو واڑی نو سو کوخی زب پک فریش ٹماٹو او چون او اغه فریش ہی فریش ہی فریش ہی مزداری جی نو اس پمنگ چ دی روفا دی بوتیک سائٹ تو شو ناری نو کو تا لباس نو دا جیکٹ او کوٹو نو پکڑی دا زنا دا تالان نک سنگ چل تا تالان اس تو پک مو لوٹ مار دی پچم نی نا اس تو پک مو زال او شر اس پک مو زال وا خلو نو عالم پنا صاحب ابھی اس نے سودا کو اس پہ زموں گا سودا نمبر دے کنے جی اور گورے مکھ سارا پرس کے زر زر روپے شڈی زما کو بینک راغلی داغ دے ناستی خ جی دا گورے سشو کدھر گئے ہمارا ڈیزائنر کدھر گئے ہمارا مینیجر کدھر گئے زموں گا لکان سشو اے دا واپس کر کے میں پورے لکان سشو ازو ہونا نہیں ہزار روپے اچھا بالکل زبردست یہ لیکن اس میں سب پہ ابھی یہ جو سیزن ہے تو سب پہ سیٹ چل رہا ہے نا یہ عام استعمال کا ہے یہ کیجول ہے عام یہ ہے یہ پارٹی ڈریس ہے یہ تو عام سمپل پہنے جا سکتے ہیں نا مونگے دا سے دس شوز کا سو بھی جنے دا شمو سلک دے کنا ہاں شمو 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 جی جی ہاں دام صرف عمر جینز کرتا دا کنا یا پاجاما ٹائٹ شرٹ سره دا مونږ چولی شو جی او دا سلک او دا پکې چې دی شیفون دی شیفون استعمال شوی نه اس پہ تو ڈسکاؤنٹ والی پرائس تو نہیں لکھی ہوئی نہیں یہ اوریجنل پرائس 20% کے اوپر ہے نا تو پھر مل جائے گی ٹھیک ہے نشا کا سب نہیں بس نہیں 20% اچھا جی وہ جگہ کم 1000 والے دی غیبا خواندان نہ ہم ہاپی سی ریس ہم خاوی اخلی اس پہ دیر واقعی سے شاپنگ بو کی اس پہ سے شاپ اچھا دا مت لگ ڈبل شیک کاری دے سیزن کی ہم چولی شی نیٹ پہ خلان دے کارڈی ددینم کارڈی نے کارڈی نیٹ پہ مطلب دے سیزن کی دا چولی شی گا نا یو ایک تو یہ والا بھی ہے نا اس کو بھی کڈی بولتے ہیں کہ قدر دے قدر ٹھیک شو ماں چچو لے جا او آغا خودی مشہور ہے خودی مشہور دا سیل پہ او وسری شیفون چلی دوان یوز شوی دی او دی مان دی دا کم کار شوی دی لان دی دا گورے دا ایچ ایم والا خپل برانڈز دی جی او ایچ ایم والا دی کی چ دی دیکھے کلرز ہوں بھی کنا نو نور کلرز بھی پکے اچھا دا فنکشن یعنی پارٹی ویئر ڈریسز دی یہ ذرا عالم پناہ صاحب اپ ذرا یہ دکھا دے فراک پہ کنا فراک دے او دا 3 پیس تے کو 2 پیس تے دا 2 پیس تے 2 پیس خدا 2 پیس تے دوپٹہ وی اور سارا چکن دے نو شرٹ سلپ نے وی دی سارے لانے سلپ اور سارا خپل راضی نے بیا اور لمنگ زیاد کسٹمر لچ کم دے منگ خپل جوڑ کو دا وی ناپ سائز لگے تے بیا ایکسٹرا چارج نہ نہ اگے فری اف کاسٹ ورتے جوڑ او دا سی تو بدا شمیز بدا کو نو وی فری اف کاسٹ ورتے ملاوی 300 روپے بانے دے ال تو مبارک ہے وصول کی گی دا جیکٹ او خلق وتا وی وی ڈیر خڈیر خاہی عمر بسو کے دا وی خو اگستی دی اس نمبر 700 1000 روپے مجبوری
څنګه پښمارې لیدې ته پیسې پیسې خو تاسو پکې سلیکشن وکې غوي خو کړې دی اوس کنه پیسې خو ورودي دغه په طرف کې اکثر واو دغه په طرف اچھا یہ یہ جو ہے یہ فل شیفون کے اوپر کام ہوا ہے نا ہاں جی یہ لیس ہے کہ یہ کام ہے اسی گورے میجورٹی چیز نہیں یہ لیس ہے لیس ہے نا یہ کام ہے یہ والا ہے ہاتھ کا کام استاد صدر کسان نبار مندری کافی ہوں جواب دیتا ملا اور یہ میڈیم سائز ہے خبر دیو نہ رہے دا یہ میجورٹی دے رہا دا میمنگ دی دیو دی کم دی استاد صدر کسان نبار مندری کافی ہوں دعا غدیو دہ دا آغا خلا ما کتلی نو کنا سکرین نہ لگ اس میں یہ میں نظر نہ ہو بالکل سائز سے اویلیبل ہے میڈیم سائز مل جائے گی لانڈے جی غرارہ دا او د دې چې سلیوز نشته لې په دې یخه یخنه کې سلیوز ورته ساته ہے اچھا اٹیچ دی وسره ټیک شو جی او دا اوم بدیشته دا اچھا 40% بیا خو خلی چې دا زر زر واخلم دا نه زبې خپل خورزی له سالګری کې ورکم جی اور یہ کراچی سے یہ اسٹائل جو ہے تو آپ آ رہے جی وہ فاطمہ جناب والا اسٹائل جو ہے ابھی پھر واپس چل رہے جی اور داس شیرے را سلک تھے نا را سلک تھے اولاد دا جموا ٹائپ سے کپڑا دا جی تلا کار پیشے ہوئے دیکھا نا بنارسی ہے وہی گردیو پہ جن کراچی وال ہے نا کراچی وال ہے نا تبھی تو پہچان ہے اس کو نام یا نے تم آوا بنارس سے ورتا چ اکن خواب کن خواب خواب بنارس سے کیوں سم دا کن خواب سے تو نا نے نہ کس کڑو دو کن خواب جوڑا کو لے گا سم تو تخت نہ خزنہ وقت لے وہ ہشی نا جامو کپڑے سنگا چولے میں سنگا کپڑے چولے میں چسدے والا کن خاص سٹنا مشہور دین اس خود دی ما نا ولی شرنی گئی زبردست بیگ پر کپڑو لیڈیز کپڑو میں نہ پئی روفا تا وری دے خیر دے اس دے ولی ولی ما نا ولی دلے نما تلگی چھ کرے دلار اور وندار بس مخلص وی جی ہا جی ندا نہ مشمان جی دا خستہ ہوندی کی دی او دا دسوی وتا جیز دی جنکو او دا لکانو مکس دی کنا جی میل او فیمیل دوانا ما شمان والا دی دا گورے دا زبردست زبردست او دا دی ٹیمز زنانا تو دوین چی دی وقت کی تاو سو دا دی ریزنیبل پرائس کی ملاوی گی او دا دا دی چی دا دوانو سیزنو کی تاسو اچھا ولی شیف اگر میانو کی ہم دا سلیولیس شیٹ سر ما شمان و جنکو تا تاسو اچھا ویش ہے جی او سٹفی مزداری زمان دا سٹرچ بلچی دا خی دا ایزی بھی ارچا تا چی دی پورو کی گی جی او دی خواب مونگ راشو جی دا د جنکو دی کنه دا بیسټ سایټ مو غرا شو جی دا د جنکو دی دا وړو وړو ماشومان دی جی دا 7 8 ایئرز کنه 9 10 زمونږ پکې نه کنه زمونږ دا دی دا بر دی ولې نستا سو میسترن شه دی ستا نو کم نی دلته کو نشه نه دلته مونږ لا نه روړې کنه یې نه یې هه کیدره اچھا وہ ہے دیکھو نا بلیک پکی نشتا بلیک بھی ہے کم نشتا سارے اٹھا کے تو نہیں لا سکتے نا پورا شاپ پر ہم سٹور آ جائیں گے دا گرے دا جینز سره چ دی جن کہ چولی شی جینز سره ایون اگ لانگ سٹور پہ آ جائے تو بہت زیادہ ورائٹی موجود ہے ہر ایک سیگمنٹ میں آپ اور ہر ایک سائز کو مل جائے گا چھوٹا بڑا میڈیم میڈیم لارج ایکس ایل ڈبل ایکس ایل یہ جو جینز ہے ٹائٹ ہے پلازو ہے ہر ایک میں بہت زیادہ ورائٹی ہے داؤ گورے جی او کله چې دل تراشه ما زه خپل دل تزمون لچ کم برانډز دل تراغلی او زه یو سیز واخلم نو سړی خوشاله چې من بعد بار نه راوړل
او اچول مو مشمنوس دغه لوکل دلته مونږ برانډ مین یونیورسيټي روډ باندې دی کنه چیپ برگر سره خو کې جنگیر آباد چیپ برگر بالکل سیټی ټاور ته بالکل شان نه چیپ برگر ورا باندې خوره نو بیا به مونږ بالکل ان شاء الله هم اوګه اپ جب بیا جائے موت جی جی روپا جی بڑے سائز ہوتے ہیں مطلب ہمارے سائز کے جی ولے نا تا خو چولے ام دے کنه تا خو چولے نا نا یار دیکھ یار دیکھی بندر تم ملاوشی ये जो है तो ये देखिए जीन स्टफ में जो है तो एक जबरदस्त सा कुर्ता बना हुआ है ना खूब खूबसूरत हुआ तो वक्त ही नहीं पा रहे हैं ये आप ले सकती हो इस पे مزید डिस्काउंट है इस पे डिस्काउंट हां इस पे مزید है जी अच्छा ये तो इसने ले लिया बाय कर लिया इसने ठीक है उसमें मैंने ब्लैक देख ले मैं आऊंगी अच्छा उसमें इसके लिए ब्लैक देख ली ठीक है ब्लैक को देख और ताला चल रहा है स्टफ तो उस फ्री के लाए होने से जेंट्स वाला फ्री ब्लू बता रहे जेंट्स आजकल बहुत ही नहीं जेंट्स में कैजुअल शर्ट अच्छा आप भी उखरा रहे हो तो पता है चिराग ले नास्ते हो तो पका वक्त नहीं है हां ये से ना खा दे ये से ना खा दे ब्लू बस बंदियार पूरा दीजिए बस बंदियार ले घटम यार ना اسفندیار واقعی دا پتا باندې پوره دی خام دا لگا چوم دا کورتا چوم دا تخ ها کورته چې بس اس چل لیکنه چې موږ دلته شاپینګ خړې روکو دا خود نه ما واغشتل کورتا د ناغي واغشتل اغي خپل دا تاسو موږ راکړل دا علی زړه یو الله خبر دی چې زه خو مینیجر یم زه مالکانو لسه جواب ورکوم چې تا ټول شاپ یو په خیبر کې د تالارو لگا او 90% ڈسکاؤنٹ دی ٹھیک شو جی وہ علم پناہ اپنے تو کرتا اٹھا کے رکھ دی نہیں وہ ادھر ہی ابھی وہ نہیں ہے ابھی نہیں رکھا صحیح شو اس دا سے چل دے چې آپ کو اسفندیار کی آواز میں گانا سنائے بالکل اسفندیار اس دونوں میں سے کون سا والا ہے چترال خوبصورتی مطلب ہماری لڑکی کتنی حسین لگ رہی ہے جی روفا دا چکم سینڈوچ اگر چتا سو سوس تیار کرو ددی نہ ٹوسٹم جوڑو لشی کلا چدا یخوی دا چکم تاسو ورت سلائس ویل شی چکل گرم شی ٹوسٹر کے نوائے تے ٹوسٹ ویل شی کنا نو ٹوسٹ کولم شی تاسو ہا جی ہا دا شان ہا چکم سوس تے ٹھیک شو باندے چول او دیک چکم دا چکن پروت تے صحیح تاسو دیک مکسنگ کول شی مائنیوز کی او تاسو دا شان کول غواړي دا شانم کول شي دلته کې چکن پکې راغله سوس باندې او دلته چې کوم پیس پروت ته ماسره دیوانم لکشن ډېر آسان دي دا څنګه چې د ګران سره راغله ورې سوس مې درته آسان دي چې نه او دیکھ او سې او کوي زده کړی ا د خبرې څخه تاسو کورسته بو سره بیا یو څنګه واک د زنانو نه نارینه زیات زده کوي ګوري ها د خوراک چې بیمه او ایزم ها اوس دا پیس چې کوم پات شو دې لپاره به د شان د دې لپاره بیا تاسو اوملیټ یک دې جی ها اوملیټ او چې کوم سبزی ماستر دینه بغا ټاور شانت جوړوي کنه دا ان کې دا رغه جوړیږي کلت سره دلته کې راغلل چې کوم ما سره پیس پروت دی د اوملیټ کدا سودا سي زیاته چور واړې پکې زیاته کې واچې کم چور واړې کم پکې واچې اوملیټ دلته کې راغې او دریم چې دی سلاد دی سلاد نه به هم دی کې ارس راځي کیا هوا کیا هوا او دلته کې دله نبی سي کوي مې نه نی جانا اچھا سلایس تاسو دلته کوم چیزه چولشه لاندې چیزه ما چولشه د اوملیټ نه او د برنم کې چیزه چولشه ٹھیک شو او دلته کې چې کوم ما سره چاډر چیز پروت دی
چار چیز آملیٹ د پاسه کیرم اوکے دابل ہیٹ دی لو صحیح شروع فا مګه غانه مو ورو سره لگ ٹائم پکاله لگ ٹائم نور پکاله ټول ٹائم والا روف نه دا اوس مل را کوي او واه خو به کنه دا چکل دا کینی باندې ودری صحیح ده او دین پس سبزی ما سره پر تر کنه دو پیسا د دی او دو پیسا چکم ما سره بنا لو کوئی مسئلہ نہیں بادرنگ پاتش او دا شان د دو پیسا د دی او دا دو سینڈوچ چکم کنه فرش کاری وسره ګوره دا فریش نو سوره چې دا تاسو سوره مخره دې چې د دې بیا ډیر مزه کوي ها دا فائنل شو او دا پیس چې کوم نه پدې باندې دا سوس ما عمر لګون ته کې دا دې را پات او چې کوم ټوت پیکس پراتې دل ته کې ما سره دا ضروری کنا دا سلور پیسز به دینم جوړي کې سلور ته دینم ها نو بس بیا بای دا سلور کسانو نه نفتی او جن کول نور جوړي جن کول نور دي ٹھیک شو جی اول خو بل کې جن کې دي لیډیز فرست نه نه کومه خرابي کې مو به دا کیمرې سیم نه غنه پس دا چې کوم پراتری دا پکې تاسو دې ټایم لګول شي د سر بداري چې جدا کیږي او روفه وچ چاته د غاخونو مسلې کنه نو دا ټوک پک رست بیا د خوراک نه پس استعمالول شي جی صحیح شروع بالکل راځي چې اوس سپندیان خسته سندره ورږي سپندیان فرش کول سندره دی راوړل دا جی نه نه به مونږ خپل ټایم باندې خایو صحیح شو جی نه نه نو خایو کنه لک پروپر نظر کی لٹوں سرگو کے دوست لے
پیجی کی تند پا نظر کی لٹن راز قربان خوار خطا بشی زدا سیما راز قربان خوار خطا بشی زدا سیما ما سر مکی نظم بشی زدا سیما او زدا سیما وی ما سر مکی نظم بشی زدا سیما او زدا سیما زلو بی نوی خور زا بشی زدا سیما زلو بی نوی خور زا بشی زدا سیما ما سر مکی نظم بشی زدا سیما او زدا سیما وی ما سر مکی نظم بشی زدا سیما او زدا سیما ډیر خجی زبردست جی او دا د اسفندیار نوی ټریک تاسو اوریدلو او دا تاسو خوښ کو اسفندیار اوس په چې زموږ د ماډل ل کټ وکي او تاسو به تو وایي چې د سترګې جادوګری دی او د مینا لیونې دا کتنی بات سنو جی یو کلی سمایل نه دینا اس سے چیک سوٹ جاتی ہے نا تو آنکھیں بند ہو جاتی ہیں آپ آپ ماڈلز کی طرح سیریس ایکسپریشن دیں اچھا چلو جی اچھا جی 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 آ چلو اردو بس دغه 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 چلو چلو गुलाबी आंखें जो तेरी देखी शराबी ये दिल हो गया संभाल मुझको ओ मेरे यारा संभलना मुश्किल हो गया ला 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 la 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 मिल गई तुझसे नजर मिल गया दर्द जिगर सुन जरा ओ बेखबर जरा सा हंस के जो तूने देखा मैं तेरा बिस्मिल हो गया जबरदस्त जो तेरी देखी देखी शराबी ये दिल हो गया la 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 بغیر زبردست ہونے کے میک اپ کرے دے اور آپ بہت حسین لگ رہی ہو ایک بار پھر آپ کو مبارک ہو شادی ولیمہ تو ابھی جو ہے تو ایک مہینے بعد ولیمہ ہو گیا جی یہ ادھر کچھ بھی ہو سکتا ہے ایک مہینے بعد جی جی ٹائم سے نہیں ماں تو خوبی خیاڑو اندازو نشتے جی ٹائم چیز مونگا دا وینڈ اپ سائڈ تو روانی ہو کو نا بس لاشی مونگ سرشتے ہاں روفا څنګه چل زموږ کلب سینډویچ کم زه ته ورته دا یو ما ریډی کړی دا تاسو کته شي کیمرې پستر غتا تاسو زبردست شمه ولې چې او مې مخونن کچن کې مصروفه پهل چې کم مرتضی بیراغه لري دا زه هم چغاله ولې ګو
بھائی ہاں نو دا خوبل ورے کے کیمرے پستر کا کم آسم آپ کے کیمرے سے یہ دیکھے کیا حسین پلیٹ سجایا ہوئے جی آسم لوگوں بھی نہ کلوز اچھا دا گورے او دا سلور دا دو سلائس نا سلور دا یو سینڈوچ تھے خدا یو دے یو سینڈوچ تھے اچھا یو بائٹ سا وچ ہی جنے چ بائٹ پسند او دا سوس دے دا سدا غد بن گوبی پ پانا چ چپس ہم دے سر کھڑے شے او ایکسٹرا پکار دا سو مخرا بے گی جی زبردست جی کورتا انا مڑے دا ہنو وی لشے زما جوڑو ل سر کار دیتا سو کھڑل کھڑے اڑے شے سو خوراک سر مطلب نے ہاں جی خانو ډیره زیاته مننه جی ایچ ایم برانډ والا د علی او د محمد پناه محمد پناه ډیره زیاته مننه تھینک یو سو مچ جی او ان شاء الله تاسو به موږ شانتي موږ سره ملګری یې راځي به بیا به هم راځي نو تاسو چې کوم نو نیو ویرایټی راځي هغه به هم راځي بالکل سپر سپرینګ او سمر چې کوم پروډکټ قریب هماري سمر لانچنګ هو رہی ہے ان شاء الله آپ کو بہت اچھی ورائٹی اور اچھی اچھی ڈیزائن ملکی سطح سے اور باہر ملکی امپورٹڈ بھی سارے انشاءاللہ اچھا ابھی ہم جب نیکسٹ ویک آئیں گے نا علی تاس تمہ تیر زلم ہوئی تاسو ابایاز رونرل چمونگ الگ ابایاز کی ورائٹی ہو خواہی ہو چی کم قسم اگر سرس کافی اس کی کم قسم ابایاز کے ہم کٹس راو کی گی فیلال ہمارے پاس ورائٹی تھوڑی سی کم تھی انشاءاللہ ابھی آ رہی ہے نیکسٹ میں انشاءاللہ اوکے صحیح ہے تھینک یو سو مچ جی آپ دونوں کا بہت بہت شکریہ روفا سانا ڈیرہ زیادہ مننا سواد مسالہ جات نہ ڈیرہ زیادہ مننا چے زمونگا کچن چے دے سپانسر وی دے سواد مسالہ جات نہ جی اور زمونگا میک اپ سیگمنٹ چوی نو غد سٹل منز دا غاڑے نو وی او سٹل منز چے تا اس تے پتہ دے چے دے زیاد خو معیار او خو کوالٹی لری راج دا ڈیرہ زیادہ مننا روبی بہت بہت شکریہ جی اور اسمن یار صاحب نہ ڈیرہ زیادہ مننا زبیر نواز تھینک یو سو مچ جی اینڈ اکسا او زللش ډیره زیاته مننه ثانک یو سو مچ فار کمینګ جی اور ستانه خو یو جهان مننه جی اوس دار ته وای چې سندر به سو کوه ها اسفندیار ستاسو ټپی ټپی دی او زبیر ټایم کوم سره بیخی ختم دی کنه نو دا ټپی چې دی د پاخره کې د ټولو مینوالو د پاره ټولو مسافرو د پاره او زمونږ د رخنه ټاټا بای به کوم خبره پتا سو بدل لګیدلې وینو معفم کې بل اتوار بیا راز بیا هم د شانتی یو جی څوک نو پرابلم راځي جی وہ زمان سڑکنا صبری کسو کی ٹولا اور اس کے بترا تک وینا کرتا پلاس کی رانجنو ساسو خزلے کر ڈیران پوری سال شان خدے وری گی پرخا دوی سال شان خدے وری گی پرخا ماحول حیران خدے وری گی پرخا ماحول حیران خدے وری گی پرخا دوی سال شان خدے وری گی پرخا اسرا نلری لری گر
می کگاشا او چی می ساسی فت کونا خدایا نره نره باران کی چی شالی لنشی او دشڑه مختاج شینا جانان مینا اولی و نیشو اس می خورینا او بلتونا راش استڑے ماشی زلمی پختن دے مل من خفق وینا زرچی دی راکڑے دے چې دی راکړې